ممات علی حب آل محمد مات شہیدا جڑا میرے آل بیت دی محبت دے وچ دنیا تو چلا وے سی چاہے جنگ ہو سی تے بھاوے نہ ہو سی اللہ اس نو شہادت دی موت عطا کر سبحان اللہ اس نو شہادت دی موت عطا کر سبحان اللہ اور سرکار نے فرمایا میرے آل بیت دی محبت اے مومن تے مسلمان سات مقام تے تیرے کم آسی سات مقام آخرت دے وچ ایسے ہیں جنہ تے میں محمد اور میرے آل بیت دی محبت فقط تیرے کم آسی یا رسول اللہ بیان فرماؤ میرے آقا نے فرمایا پہلا مقام جڑے انسان دا روح قبض ہوندے بڑا مشکل جیا وقت ہے جب انسان دی جان اس دے جسم دے وچوں نکل دی مولا امام صادق علیہ السلام تے سوال ہویا اللہم صلی اللہ محمد و آل محمد سرکار کو پوچھا گیا مولا فرماؤ ایک مسلمان دی مومن دی موت دی کیا نشانی ہے کس طرح موت قبض ہوندی کس طرح روح جسم دے وچوں نکل دی اور ایک کافر مشرک دی روح مولا کس طرح نکل دی میرے آقا نے فرمایا بھی کپڑا لے آؤ کپڑا لے آیا ایک کنڈیاں والی لکڑی آئی سرکار نے وہ کپڑا مل مل دا کنڈیاں والی لکڑی تے پھیلا دیتا اور صحابی نے فرمایا اپنے پاس سے چھک اس نے چھکیا وہ کپڑا تار تار ہو گیا سرکار نے فرمایا اس طرح ہی کافر اور مشرک دی موت کہ وقت موت آسی اس دا جسم تار تار ہوئی سی اس نو ایسے لگ سی جس طرح اس دا جسم کو کینچی دے نال کٹ رہے اتنی تکلیف ہو سی 70 دفعہ انسان نو قتل کیتا جاوے پھر بھی موت دی تکلیف زیادہ ایک کافر اور مشرک دے واسطے پھر سرکار نے فرمایا سامنے گلاب دے پھول دا بوٹا ہے پھول توڑ کے لیا وہ پھول توڑ کے لیا سرکار نے فرمایا اس نو سونگ اس نے جڑے ویلے سونگیا سرکار فرمایا کیا محسوس کر رہا اس نے کہا مولا میرا دماغ معطر ہو گیا بڑا اچھا محسوس ہو رہا سرکار نے فرمایا ایک مسلمان محب آل بیت اور مومن دی یہ نشانی ہے کہ جنت دے وچوں ملک الموت ایک پھول لے کے آسی اودے سامنے کرسی اس مسلمان تے مومن دا روح اس پھول دے وچ سبحان اللہ خوبصورتی دے نال بڑے لطف دے نال وہ دنیا تو چلا جا سکتا لیکن انسان بھی چاہیے ہے کہ جو خداوند عالم نے اس دے ذمے ڈیوٹی لائی اس نو ادا کر جو واجبات اس دے ذمے ہیں اس نو ادا کر جنہ محرمات تو اللہ اور اس دے رسول نے منع کیتے انہاں تو انسان رک ونجے تو پھر ساری جنت دی نعمت اللہ نے ایک مومن اور مسلمان دے واسطے بنا کسی غیر دے واسطے نہیں مولا امیر کائنات نے ارشاد فرمایا ایک دفعہ درود پڑھو سارے میرے آقا امیر کائنات نے ارشاد فرمایا اے مسلمان اے مومن غور کر تیری کم از کم قیمت جنت ہے اس تو سستے دے وچ اپنا سودا نہ کر دنیاوی گناہ تو معصیت تو بچ سرکار نے فرمایا پہلا مقام جتھے میرے آل بیت دی محبت کا ماسی او موت دا مقام کوئی بھی کم نہ سی اولاد نہ سی بیوی بچے عزیز و اقربا تن ویخ رہے ہو سن اس ویلے یا میں مصطفیٰ سا یا میرا برا علی مرتضیٰ سی یا علی دی نسل دا کوئی امام آسی اور ملک الموت انہاں دا احترام کر دیو یا تیرا روح بڑی آسانی دے نال